بندہ نہیں، جناب قبلہ، جناب ہادی بخش شیوان صاحب، کہ توں اوہا بندہ نہیں، پانی نہ پیندا میں جے تائیں راز جٹھائینا، گھر ونجن گناہ سمجھیندا ہیں، کولوں زوری جدن اٹھائینا۔ اور میں ذری ہک اوڈھر ہو پواں ہا، تینوں آندا چین کتھائیں نہ، مینوں ہولی ہولی بے شک چھوڑ ویندو ہوئیں، یکدم ذہن توں لاہیں نہ۔ مہربانی جناب بھائی احمد دین صاحب آف ددڑ۔ جناب بسم اللہ، میں نہیں یاد نہیں، میں یاد نہیں۔ ملک سلیم امان صاحب دی فرمائش، بڑی مخصوص قسم دی فرمائش، خصوصاً ایہہ سمجھو بھئی ددڑ دے لوکاں واسطے کہ جنے بندے نہیں، جنے جمدے ہن، اللہ جن ایمان چا ڈیوے۔ جنے بندے نہیں، جنے بندے نہیں، جنے جمدے ہن، اللہ جن ایمان چا ڈیوے۔ لجپال پلیندے لج اپنی بھاویں لکھ نقصان چا ڈیوے۔ ساری زندگی دا پابند ہوندا ہے، ہک وار زبان چا ڈیوے، ساڈے پاسے اس نوں مرد آہدن جیہڑا گل تے جان چا ڈیوے۔ اور دھکے نہ کر، جیو، جیو، دھکے نہ کر، بسم اللہ۔ جناب، دوہڑا مکرر دی فرمائش کہ جنے بندے نہیں، جنے جمدے ہن، اللہ جن ایمان چا ڈیوے، لجپال پلیندے لج اپنی بھاویں لکھ نقصان چا ڈیوے۔ ساری زندگی دا پابند ہوندا ہے، ہک وار زبان چا ڈیوے، ساڈے پاسے اس نوں مرد آہدن جیہڑا گل تے جان چا ڈیوے۔ اور پچھے راٹھاں دی بدخوئی دے وچ کم ظرفن جھک لگ ویندن۔ پچھے راٹھاں دی بدخوئی دے وچ کم ظرفن جھک لگ ویندن۔ اس دور دے وچ ایہہ ممکن ہے کہ جو نقلی نک لگ ویندن۔ رنگ روپ دے یار بھلیکھے وی جھٹ کان بے شک لگ ویندن۔ پڑ لگن طراز اصیلاں دے، ہکے منٹ چ پک لگ ویندن۔ مہربانی جناب، مہربانی ملک عبدالرحمن، اپنا ملک الطاف صاحب، جناب میرا بھرا مسعود نذیر راجڑ صاحب، کہ پچھے راٹھاں دی بدخوئی دے وچ کم ظرفن جھک لگ ویندن۔ اس دور دے وچ ایہہ ممکن ہے کہ جو نقلی نک لگ ویندن۔ رنگ روپ دے یار بھلیکھے وی جھٹ کان بے شک لگ ویندن۔ پڑ لگن طراز اصیلاں دے، ہکے منٹ چ پک لگ ویندن۔ اور ملک مسعود نذیر راجڑ صاحب، انہاں لوکاں دی طرفوں ہک شعر کہ دھکے نہ کر پیار غریباں دے، ایہہ لوک وڈے لجپال ہوندن۔ تساں لیڈر ہو، عوام دی طرفوں ہک شعر تہاڈی نذر کریندا پیاں کہ دھکے نہ کر پیار غریباں دے، ایہہ لوک وڈے لجپال ہوندن۔ چھڑے سائیں نہیں بندے خوشیاں دے، پریشانیاں دے ہی بھائیوال ہوندن۔ اور رکھیں یاد ولول امیراں دے، کجھ مستی کجھ دھرتال ہوندن۔ تاں خوبی اے راز غریباں وچ، جیندے نال ہوندن دلوں نال ہوندن۔ اور لگی رنگ تاں گزریاں گھڑیاں دے، ڈیوے ذہن تے بال کے رکھیں۔ اللہ تعالیٰ تینوں ہور ترقی دیوے، لیکن لگی رنگ تاں گزریاں گھڑیاں دے، ڈیوے ذہن تے بال کے رکھیں۔ پچھے ودھ ونجے راز بلندیاں تائیں، راہ ولن دے بھال کے رکھیں۔ نالے وقت پرست خوشامدیاں نوں سدا بیلیا ٹال کے رکھیں۔ اچے ڈھون تاں جھکے جھپ لیندن، جھکے سجن سنبھال کے رکھیں۔ اچے ڈھون تاں جھکے جھپ لیندن، جھکے سجن سنبھال کے رکھیں۔ چونکہ وقت شارٹ ہے، اسے واسطے ہک میں نویں چیز سناونا چاہندا ہاں، او میں سنیندا پیاں۔ دوستو، عبدالستار ایدھی، نہیں، مینوں یاد کونی۔ عبدالستار ایدھی واسطے کلیپنگ ہونی چاہیے۔ اگر اتنی عظیم ہستی دا میں ناں چایا تو تساں تاڑی نہیں ماری، مینوں دکھ لگا۔ صحرا بر ملدن رستیاں وچ، اگوان خصوصی ہک آندے۔ صحرا بر ملدن رستیاں وچ، اگوان خصوصی ہک آندے۔ انسان دے اجڑن وسن دا امکان خصوصی ہک آندے۔ جویں راز کسے تقریب دے وچ مہمان خصوصی ہک آندے، انج یار انسان دی زندگی وچ انسان خصوصی ہک آندے۔ اور میں جیہڑے شعر پڑھدا پیاں، اس دنیا چوں ہر کسے چلا ونجنا ہے۔ ہک واقعہ تاریخ دا کہ سلطان سکندر ذوالقرنین بادشاہ، پوری زمین تے اس دی حکومت ہئی، او فوت ہو گیا۔ اوہدی ماں روندی راہندی ہئی، او ماں نوں خواب وچ ملیا تے اس آکھیا کہ توں قبرستان وچ آن کے مینوں سڈ ماریں، میں تینوں ملساں۔ اس قبرستان وچ آن کے سڈ ماریا، سلطان کر کے بلایا۔ سلطان بادشاہ نوں آہدے۔ سلطان سلطان کریندی رہی ہے، کوئی آواز نہیں آئی۔ واپس ہٹی ہے نا، تے پچھوں قبرستان چوں آواز آئی ہے، او آواز سننی ہے۔ اس آکھیا کہ کین مخاطب ہیں توں، کون ولدا ڈیوے؟ بھرے غستان کیہڑے نوں سڈ ماریا ای؟ اتھے ہک تاں نہیں سلطان، ہزاراں پین، ڈس نہ سلطان کیہڑے نوں سڈ ماریا ای؟ یار اگر تخیل پسند آیا تو تاڑی مار کے میرے نال نال چلسو، نہیں تو میں اسے فقرے تے واپس ٹر ویساں۔ کین مخاطب ہیں توں، کون ولدا ڈیوے؟ بھرے غستان کیہڑے نوں سڈ ماریا ای؟ اتھے ہک تاں نہیں سلطان، ہزاراں پین، ڈس تے سلطان کیہڑے نوں سڈ ماریا ای؟ اور شعر سنسو کہ موت آوے تاں فوجاں چ ہی آ ویندی ہے۔ موت آوے تاں فوجاں چ ہی آ ویندی ہے، تاجور ویہدی ہے، نہ صدر ویہدی ہے، نہ شکل، نہ عقل، نہ حسب، نہ نسب، مال و زر ویہدی ہے، نہ اثر ویہدی ہے۔ مال و زر ویہدی ہے، نہ اثر ویہدی ہے، ساہ توں ساہ تائیں ایہہ مہلت کدن دیندی ہے، نہ تے گھر ویہدی ہے، نہ سفر ویہدی ہے۔ بے لحاظی ہے دارا سکندر کجا، نہ خضر ویہدی ہے، نہ عمر ویہدی ہے۔ بے لحاظی، جناب رقیب اللہ رات سفر صاحب، مہربانی بھائی عابد کمل صاحب۔ بے لحاظی ہے دارا سکندر کجا، نہ خضر ویہدی ہے، نہ عمر ویہدی ہے۔ اور شعر سننا کہ میرے مہمان سارے برابر دے ہن، ڈس نہ مہمان کیہڑے نوں سڈ ماریا ای، اتھے ہک تاں نئیں سلطان ہزاراں پئین، ڈس نہ سلطان کیہڑے نوں سڈ ماریا ای۔ مہربانی جناب بھائی اختر حسرت صاحب۔ شعر سنسو کہ رعب فرمان اوہدے رعایا سنے، عارضی سلطنت راج اتھائیں رہ ویندن۔ رعب فرمان اوہدے رعایا سنے، عارضی سلطنت راج اتھائیں رہ ویندن۔ ظل سبحانی القاب ڈیون آلے، سڈن آلے مہاراج اتھائیں رہ ویندن۔ سڈن آلے مہاراج اتھائیں رہ ویندن۔ شاہی خلعت کسے ہور تن سج ویندی، شاہی مشروب تے کھاج اتھائیں رہ ویندن۔ اتھے آوے تاں بس بندہ مردہ ہوندے، تخت اتھائیں رہ ویندن، تاج اتھائیں رہ ویندن۔ اتھے آوے تاں بس بندہ مردہ ہوندا ہے، تخت اتھائیں رہ ویندن، تاج اتھائیں رہ ویندن۔ جان ہے تاں جہان آلی چڑھتل وی ہے، شودے بے جان کیہڑے نوں سڈ ماریا ای۔ اتھے ہک تاں نئیں سلطان ہزاراں پئین، ڈس نہ سلطان کیہڑے نوں سڈ ماریا ای۔ اور آخری شعر، ہر پاسے قضا، ہر پاسے قضا تیر انھے وگائے، کدی کوئی، کدی کوئی گھر نشانہ تھیا، کدی کہیں دے سر توں ہے ممتا ٹری، کہیں دے جگر دا ٹکڑا روانہ تھیا۔ ایہہ سفر ہائی اٹل، وت وی نکھڑن ویلے ہر سفر تے نواں ہک بہانہ تھیا۔ کہیں تے دھی رنی ہے، کہیں تے ماں رنی ہے، کہیں دے ٹرن تے روگی زمانہ تھیا۔ ہر قبر وچ دفن کہیں دا ارمان ہے، راز ارمان کیہڑے نوں سڈ ماریا ای۔ اتھے ہک تاں نئیں سلطان ہزاراں پئین، ڈس نہ سلطان کیہڑے نوں سڈ ماریا ای۔